محمد آمنہ دا جایا چھیتی گیٹ جنت کھولو امت نال لے آیا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ الذی لم یتخذ ولدا ولم یکن لہ شریک فی الملک وَلَمْ يَكُنْ لَهُ وَلِيٌّ مِّنَ الذُّلِّ وَكَبِّرْهُ تَكْبِيرًا۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي۔ أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وسیق الذین اتقوا ربهم إلى الجنة زمرا حتى إذا جاءوها وفتحت أبوابها وقال لهم خزنتها سلام عليكم طبتم فادخلوها خالدين۔ اوے واہ واہ برکتاں ماہ رمضان دیاں، واہ واہ برکتاں ماہ رمضان دیاں، اللہ دے سونے مہمان دیاں۔ او واہ واہ برکتاں ماہ رمضان دیاں، اللہ دے سونے مہمان دیاں۔
اے تے رحمتاں والا مہینہ جی، نالے بخشش دائے خزینہ جی، اے رُتاں آ گئیاں رب نو مناون دیاں، رُتاں آ گئیاں رب نو مناون دیاں، واہ واہ برکتاں ماہ رمضان دیاں، اللہ دے سونے مہمان دیاں، دل مومناں دے پر نور ہوئے، وچ خوشیاں دے مسرور ہوئے، اور سن سن کے ایتاں قرآن دیاں، سن سن کے ایتاں قرآن دیاں، واہ واہ برکتاں ماہ رمضان دیاں۔ تے بڑا پیارا جملہ مولا لکھیا، فرماندے نے لگا جانداں جے رب دا پراؤنا جی۔ ویکھو نا کنے دن گزر گئے نے، اج 26 روزے ہو گئے، 27 رات آ گئی تے دن اگے چند دن رہ گئے نے، چند دن۔ اے لگا جاندا جے رب دا پراؤنا جی، پھر قسمتاں دے نال آنا جی، کیا زندگیاں نے انسان دیاں، واہ واہ برکتاں ماہ رمضان دیاں، اللہ دے سونے مہمان دیاں۔ اللہ مالک دا بے حد شکر ہے جس مال کے کائنات نے اپنے گھر دے اندر بیٹھنے دی توفیق عطا فرمائی ہے۔ دوستو بھائیو، ہمیشہ تو یہ بات چلی آ رہی ہے، اپنے گھر انہوں کو شاد ہے جدے نہ کسی نو پیار ہوئے، معلوم ہوندہ ہے جڑے دوست بیلی اللہ دے گھر چ بیٹھے ہونا، اللہ نو تواڈے نال بڑا پیار ہے، اور انشاءاللہ یہ پیار دنیا تے بھی فائدہ دے گا، قیامت والے دن بھی فائدہ دے گا۔ اور دیکھو نا، مسجد بیٹھنا کوئی معمولی بات نہیں، ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے، موجم تبرانی دی صحیح موجم تبرانی کبیر دے اندر صحیح سند دے نال روایت موجود ہے، اللہ نا قیامت والے دن ایک آواز لوان کے، اے نا جیرانی، اے نا جیرانی، اے نا جیرانی، میرے ہمسائے کتھے نے، میرے پڑوسی کتھے نے؟ فرشتے آکھیں گے اللہ انت رب العالمین من یجابرکا، اللہ تو جہانہ دا رب ہے، تیرا پڑوسی کون بن سکتا ہے؟ اللہ فرمان گے اینا امار المساجد، مسجدہ نو آباد کرن والے، مسجدہ چ بیٹھن والے، مسجدہ دے اندر رونق لان والے بندے کتھے نے؟ اس سارے کے پاسے کر لو، انہاں سارے انو اج میں اپنا پڑوسی بنا لے آئے۔ او بھائی جان، اے جڑے بندے اللہ دے گھر چاہ جاندے نے، اللہ دے مہمان بن جاندے نے، اور اللہ تے لازم ہے آئیں یکرم الزائر، اللہ اپنے مہمان دیاں مہمان نوازیاں کرے۔ نالے جامع ترمذی چ ایک حدیث لکھی، میرے پاک نبی علیہ السلام فرماندے نے، شیخ الاسلام ابن تیمیہ نے بھی یہ بات اپنے فتاوی دے اندر لکھی، کائنات دے سردار فرماندے نے، جدوں جنت دے باغاں دے کولوں گزرو نا، کوئی پھل میوے کھا لیا کرو۔ صحابان دے نے سونیا دنیا تے جنت دے باغ، فرمایا ہاں جڑے مسجدہ نے نا، المساجد اللہ دے گھر دنیا تے جنت دے باغ نے، اور جڑا بندہ اتھے بیٹھ کے سبحان اللہ پڑھے، الحمدللہ پڑھے، لا الہ الا اللہ پڑھے، اللہ اکبر پڑھے، انج سمجھو او جنت دے اندر بیٹھ کے تے جنت دے پھل میوے کھاندا پیا ہے۔
یہ تے تعلق اللہ نے ہر بندے دا چارے کلمے اللہ نو پوری کائنات تے سب تو محبوب جے سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر۔ او بھائیو بڑی ہی توجہ چاہیے دی تہاڈی، میں ایک حدیث سنا کے نا اپنی بات دا آغاز کرنا چاہنا، سن دے جایا جے آ جڑی لمبی عمر مل جاندی ہے نا تے پھر نیکی والی عمر مل جائے۔ ایک بڑی سعادت دی بات سن ابن ماجہ دے اندر لکھے ہیں 3905 نمبر روایت دی، اللہ اکبر اللہ، میرے مصطفیٰ دا صحابی حضرت طلحہ بن عبید اللہ بیان کر دینے، دو بندے نا کٹھے آ کے میرے مصطفیٰ دے کول مسلمان ہوئے، ایک نو جہاد دا بڑا شوق سی، جہاد کرن دا بڑا شوق، او ود چڑھ کے جہاد کرے، شہید ہو گیا۔ دوسرا بندہ نا تبھی موت 1 سال دے بعد فوت ہویا۔ میرے پاک نبی علیہ السلام دا صحابی آندا ہے طلحہ میں جنت دے گیٹ تے کھڑا، خواب دیکھی جنت دے گیٹ تے کھڑا، ایک بندہ آیا او جڑا تبھی فوت ہویا سی نا انہوں باؤں پھڑ کے جنت لے جاندا ہے، پھر آندا ہے پھر شہید نو لے جاندا ہے۔ میں کیا مینوں بھی لے جا؟ آندا تیری اجے واری نہیں آئی کیونکہ موت دا ویلا نہیں تیرا آیا۔ آندے نے میں ساری خواب نا کائنات سردار محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو بیان کیتی، صحابہ تعجب کیتا۔ حضرت آپ ہی آندے ہو شہید دا مقام بڑا، شہید دی شان بڑی، خون دا قطرہ بعد چوں زمین تے گردا اللہ پہلے سارے گناہ معاف کر چھڑدا ہے۔ صحیح مسلم چ لکھے اللہ اکبر اللہ۔ نبی علیہ السلام نے پتہ کی فرمایا؟ سنیا جے دھیان دے نال، آپ فرماندے نے جن نے 1 سال نمازاں بہتیاں پڑھیاں، 1 سال روزے بہتے رکھے، 1 سال تہجداں پڑھیاں، 1 سال صدقہ خیرات کیتا، 1 سال قیام کیتا، ان دیاں 1 سال دیاں عبادتاں نیکیاں زیادہ سن، اللہ نے او نیکیاں دے پاروں نو پہلے ہی جنت عطا فرما چھڑی ہے۔ بھائی جان آج جڑی اسی نماز پڑھنے پہ ہیں، روزے رکھنے پہ ہیں، قیام کرنے پہ ہیں، صدقہ خیرات کرنے پہ ہیں، مقصد پتہ کی اللہ تو راضی ہو جا تے اپنی جنت دا حقدار بنا دے۔ کیوں جی یہ کوئی مقصد ہے نا، اللہ نو راضی کرنا ہے تے اللہ کو جنت لینی۔ لو بڑے توجہ دے نال رب دا قرآن بھی سننا ہے، میرے پاک محبوب علیہ السلام دا فرمان بھی بڑے دھیان دے نال سننا ہے، کیونکہ بڑیاں قیمتی باتاں انمول باتاں تواڈے سامنے پیش کرن لگا، سن دے جائے جے ذرا دھیان دے نال۔ اللہ پاک فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد، سارے آکو سارے درود پڑھ، میرے مصطفیٰ تے درود پڑھو ذرا نالے 3 وری پڑھو، اللہم انکا عفو تحب العفو فاعف انی، جمع سے پڑھنا فاعف عنا، پڑھو بھی سارے اللہم انکا عفو تحب العفو فاعف عنا، اللہم انکا عفو تحب العفو فاعف عنا۔ اندہ وظیفہ کرنا ہے تے درود پاک پڑھ دے جانا ہے۔ اے تیرے تے میرے پیر و مرشد ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد، اور کس نبی دی تینوں گل سنان لگا جندے بارے اللہ دا قرآن کہندا ہے وَمَا يَنْطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ۔ اور ادا ترجمہ انج کر کے سمجھ لینا، او تے لباں تے رب بولدا ہے، اور جدوں رب بلاوے سونا بولدا ہے، اور رحمت موتی رولدا ہے، اوندا بولنا رب دا کلام آیا، کائنات دا بن کے امام آیا، او کرما والا کریم آیا، مٹھی بولی تے خلق عظیم آیا،
رب دا بن کے انعام آیا کائنات دا بن کے امام آیا سیال کوٹیا ویرا ذرا دھیان کرنا اللہ دا قرآن اعلان کر رہے وَسَارِعُوا إِلَىٰ مَغْفِرَةٍ مِّن رَّبِّكُمْ وَجَنَّةٍ عَرْضُهَا السَّمَاوَاتُ وَالْأَرْضُ أُعِدَّتْ لِلْمُتَّقِينَ اللہ پاک فرماندے نے دوڑ لا دیو توڑا لا دیو بخشش ول جنت ول اللہ سونیا کیڑی جنت ہے دوسرا مقام قرآن دا سابقو إِلَىٰ مَغْفِرَةٍ مِّن رَّبِّكُمْ وَجَنَّةٍ عَرْضُهَا كَعَرْضِ السَّمَاءِ وَالْأَرْضِ أُعِدَّتْ لِلَّذِينَ آمَنُوا بِاللَّهِ وَرُسُلِهِ ذَلِكَ فَضْلُ اللَّهِ يُؤْتِيهِ مَن يَشَاءُ وَاللَّهُ ذُو الْفَضْلِ الْعَظِيمِ اللہ فرماندے نے سبقتاں لے جاؤ دوڑاں لا دیو جنت ول اور سیال کوٹیا دھیان کری تیریاں تے میریاں دوڑاں تے دنیا دے پیچھے لگیاں نے تیریاں تے میریاں دوڑاں مکاناں پیچھے لگیاں نے جدے اللہ سونے نے وعدے کر چھڑے نی میں نہیں کہندا دنیا دی محنت نہ کر کوشش کر سونیا محنت کر پر جڑی قرآن نے محنت گئی او بھی کر سارے إِلَىٰ مَغْفِرَةٍ مِّن رَّبِّكُمْ وَجَنَّةٍ اللہ جی کیڑی جنت فرمایا عَرْضُهَا السَّمَاوَاتُ وَالْأَرْضُ جن دی چوڑائی آسمان و زمین دے برابر ہے انج سمجھ لینا ویرا زمین تو لے کے آسمان تک دوجے تو تیجے تک تیجے تو چوتھے پانچویں چھٹے ساتویں آسمان تک جویں ستاں آسماناں دیاں بلندیاں نے ایویں اللہ پاک نے جنت دیاں چوڑائیاں بنائیاں نے اللہ لمبائیاں آپ ہی جان دے نے اللہ سونے دینی کناں نو جنت فرمایا او عدت للمتقین میں متقین واسطے تیار کی تھی اللہ سونے تیرے بندے پوچھ دینے متقین کون پرہیزگار کون فرمایا قرآن پڑھ لو الذین ينفقون فی السراء والضراء والکاظمین الغیظ والعافین عن الناس واللہ يحب المحسنین جڑے خوشی اندر بھی اللہ دے رستے تے خرچ کر دینے تنگی اندر بھی خرچ کر دینے اپنے غصیاں تے قابو پا جاندے نے لوکاں نو معاف کر دیندے نے آ میں تینوں نبی دے کرانے دی گل سناواں اہل بیت دی گل سناواں حضرت علی زین العابدین انہاں دی لونڈی وضو کروا رہی ہے ہاتھ اندروں لوٹا گر گیا علی زین العابدین دے متھے تے لگا زخم بن گیا بڑے غصے نال بی بی ول ویکھدے نے اے بی بی پڑھدی ہے والکاظمین الغیظ اللہ والے غصے پی جاندے نے نظراں جھکا لیاں اے بی بی پڑھدی ہے والعافین عن الناس اللہ والے تے معافی کر دیندے نے فرماندے نے بی بی جب میں تینوں معافی کر چھڑیا ہے اے بی بی لگ دے ہتھ پڑھدی ہے واللہ يحب المحسنين
अल्लाह नेकां बंदियां नूं पसंद करदा है, नेकां नाल मुहब्बत करदे ने। फरमांदे ने बीबी मैं गुस्सा भी खत्म कीता, मैं तेनू माफ भी कर छड़िया है, मैं तेनू आजाद भी कर छड़िया है ना। और वीरा कुरान सुनिया ही नहीं, कुरान ते अमल करके भी दिखाया। सियाल कोटिया कुरान सुनिया भी कर, कुरान ते अमल भी करया कर। अल्लाह अल्लाह बात दूर ना चली जाए, मैं तज़किरा कर रहा जिन्ना जन्नत च जाना है। जान दे सोने अंदाज की ने कुरान कुरान वसीक अल्लज़ी नत्तक़ौ रब्बहुम मिनल जन्नत ज़ुमरा हत्ता इज़ा जाऊहा व फुतिहत अबवाबुहा व क़ाल लहुम ख़ज़नतुहा सलामुन अलैकुम तिबतुम फदखुलूहा खालिदीन। अल्लाह पाक दा कुरान ऐलान कर रहा है, तवज्जो कर दे जाना है, तवज्जो कर दे जाना है। मैं कुर्बान जावा, अल्लाह फरमांदे ने मुत्तकीन लो, परहेजगार लो, अल्लाह वाले लो, नेक लो, गरो दर गरो जन्नत जा रहे ने। आ कौन ने? असहाबा दी जमात, आ कौन ने? अताबीन दी जमात, आ कौन ने? अतबा ताबीन दी जमात, आ कौन ने? अल्लाह दे वलियां दी जमात, आ कौन ने? नमाज़ियां दी जमात, आ कौन ने? रोज़ेदारां दी जमात। हत्ता इज़ा जाऊहा व फुतिहत अबवाबुहा, जदों जन्नत दे गेट ते आनगे ओ वीरा ध्यान करदा जाई। सारी कायनात दे सरदार नबी फरमांदे ने अल्लाह पाक ने जन्नत दे 8 गेट बना छड़े ने। किन्ने गेट? पक्खा बंद नहीं कर दे जरा माड़ा जा, तवज्जो करे या तवज्जो। किन्ने गेट ने? ये 8 अज सुन लो ध्यान दे नाल, इन्हां दे नाम भी याद कर लो ते इन्हां था नहीं जाना किहड़े बंदे ने, वो भी तस्करा तुहाडे सामने करना है। क्यों जी, समझ आ रही है ना बात? जरा ध्यान करते जाए जे 8 दरवाज़ियां दे नाम तुहानू सुनान लगा, सुनना जरा ध्यान दे नाल। सारी कायनात दे सरदार पैगंबर जनाबे मुहम्मद, सारे आखो अल्लाह जानदा है। एक बारी तू दरूद पढ़े, इमाम इब्ने कय्यम ने जलाल अफ़हाम च लिखा, एक बारी दरूद पढ़े अल्लाह 10 रहमतां कर देने, 10 नेकियां देंदे ने, 10 दर्जे बुलंद कर देने, 10 गुनाह माफ हो जाते हैं। जे तू कसरत ना दरूद पढ़े ना, अल्लाह इज़न तुकफा हम्मुका व युग़फ़रु लका ज़ंबुका, अल्लाह तेरे सारे गुनाह भी माफ कर देगा, अल्लाह तेरे सारे गम भी दूर फरमा देगा। ओ भाई कसरत ना दरूद पढ़िया कर, कसरत ना दरूद, अल्लाह तेरिया बीमारियां भी दूर कर दे। ध्यान करी, तेरे ते मेरे पीरो मुर्शिद सारी कायनात दे सरदार पैगंबर जनाबे मुहम्मद। यार वाला की है, तुसी थोड़ा जा वेखो, तुसी जन्नत दे नज़ारे सुनते पे, जन्नत जाना आप कट्ठियां हत्थां च हत्थ फड़ के नबी अलैहि सलाम ने अगे होना सहाबा नाल, ते तुसी जिन्नी मुहब्बत नाल बैठे ते मोहब्बत दे नाल हो। पर मैं चाहना वा, मेरी दिल दी ख्वाहिश है तुसी थोड़ा थोड़ा लागे लागे आओ हाजरा, क्यों तुहाडे नाल होर प्यार पैंदा पिया। अज अल्लाह दी रहमत नाल इन्नी सोहने चेहरिਆਂ दी ज़ियारत दा सबब मोहतरम जनाब फैजान भाई बने ने। हाफिज़ सरार साहब नूं बार बार कहंदे सन कुरान सुनाना है, कुरान सुन। तुसी कुरान सुनना चाहते हो ना, कुरान नाल ओ अल्लाह जानदा कुरान ने जन्नत च लै जाना जे, ते कुरान सुनना। ए जेड़े भाई बाहर ने ना लागे आओ यार, कुछ नहीं हुंदा तुहानू इंशाअल्लाह, परेशान ना हो, कुर्सियां दे उत्ते बैठे रहो, पर हिम्मत करो थोड़ी जी। आ बुजुर्ग बाहर बैठे टोपी वाले माशाअल्लाह ने गल, तुसी बुजुर्गो अंदर नु आओ, जरा कुर्सी अंदर करो। आ भाई लागे लागे हो जरा यार, मुहब्बत दा सबूत दिओ कुछ नहीं। इधर इधर थोड़े थोड़े इधर आओ यार, तुसी थोड़े जिहा इधर नु हो ना। आ भाई अब्दुल्ला साहब तुसी अगे आओ ना, तुसी माशाअल्लाह नातां चंगियां पढ़दे हो, इत्थे कोल होके बैठो मुहब्बत दे नाल। हां जी, एक मुंडा होर सी,
काशा पिछे नस गया। अल्लाह पाक जज़ाए खैर। इत्थे करके लागे जरा मेरे कोल हो के बैठो, मैं सुनता रहा सारिਆਂ ਦੀ अल्लाह पाक की रहमत नाल, सारिਆਂ ਦਾ कुरान भी सुनिया, नातां भी सुनिया बड़ी तवज्जो दे नाल। मैनूं एक एक दा नाम याद अल्लाह की रहमत दे नाल, लग लग हो के मुहब्बत दे नाल। कारी साहब माशाअल्लाह कुरान सोना पढ़िया, मुंडिया ने माशाअल्लाह अब्दुल्ला भाई काश नातां अच्छियां पढ़ियां। ये फिजान भाई की मेहनत नजर आ रही और तुहाडे दोस्तां भरावां दी मुहब्बत प्यार इखलास पता चलदा पिया। तुसीं उलमा नाल मुहब्बत करदे हो, कुरान नाल प्यार। मेरी ते पहली मुलाकात मस्जिद अव्वल वालियां दे नाल, पूरे पाकिस्तान तबलीग दा सिलसिला चलदा है अल्लाह पाक दी रहमत दे नाल। पर अल्लाह ने अज तुहाडे चेहरिਆਂ दी ज़ियारत करवाई। दुआ करो जिवें इत्थे इकट्ठियां कीता सुना, इवें अल्लाह जन्नत च भी इकट्ठियां फरमा देवे। तो भाई बड़े ध्यान दे नाल सुनना, कायनात दे सरदार पैगंबर जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमांदे ने जन्नत दे 8 बूहे ने, पहले दरवाजे दा नाम कीए बाबू सलात। आप फरमांदे ने नमाजी बंदा बाबू सलात नहीं जन्नत जाएगा। और वीरा नमाजी बन जा, अपनी औलादा नूं भी नमाजी बना लेना, आप भी नमाजी बन जाओ। अल्लाह दी कसम मक्का शहर अल्लाह दा नबी अपनी बीवी नूं छड्डिया, अपने बेटे नूं छड्डिया ते दुआ की कर रहे ने, रब्बाना इन्नी अस्कंतु मिन ज़ुर्रियती बिवादिन गैर ज़ी ज़रन इंदा बैतिकल मुहर्रम रब्बाना लियुकीमुस्सलाता फजअल अफिदतम मिनन नासी तहवी इलैहिम वरज़ुक़हुम मिनस समराती लअल्लहुम यशकुरून। शहर मक्का है, केड़ा शहर? मक्का शहर। तेरे बाबा जी बड़ी प्यारी बात लिख के नाम, और तेरा मक्का शहर निराला है। क्यों जी जाना चाहते हो? और तेरा मक्का शहर निराला है, जिथे जम्मिया कमली वाला है, दिल कर दे ज़मज़म पीने नू, रब्बा ले चल मक्के मदीने नू, रब्बा ले चल मक्के मदीने नू, नाले रोशन कर साडे सीने नू। और रमजान दा पाक महीना होवे, पहले मक्का फिर मदीना होवे, और दिल कर दे ऐसे जीने नू, रब्बा ले चल मक्के मदीने नू, रब्बा ले चल मक्के मदीने नू। ते जे मदीने दी वारी आई ते बाबा समसाम बोल उठिया नाम, और जिदों कंधां दिसन मदीने दियां। मदीने जानते भी जी करदा जे अल्लाह जा। अदर पानी का गिलास थोड़ा जा मंगवाओ मेरे भाई, जरा तवज्जो कर दे जाना। ये दो ही ते शहर ने अल्लाह पाक दी रहमत नाल, एक मक्का एक मदीना। सानू प्यार इन्हां दोवां शहरां दे नाल ही बड़ा है। क्यों जी? दोवां शहरां नाल बड़ा प्यार, दोवां शहरां नाल बड़ी मुहब्बत, साडा प्यार इन्हां दोवां शहरां। और जिदों कंधां दिसन मदीने दियां, सारे आखो हाँ। तुसी जंदी सुभान अल्लाह कहंदे, तुसी बूहा नहीं टपना, तुसी मक्के मदीने जाना चाहते हो, फिर उवें दी सुभान अल्लाह ते कह के विखाओ। और जिदों कंधां दिसन मदीने दियां, तैवां ठरदियां ने सीने दियां, दिलों हसद बुग़ज़ कीने दियां, और वावा रगड़ मजाइयां हुंदियां ने महबूब खुदा दियां गलियां विच।
اور جس ویلے رسائیاں ہندیاں نے ہر پاپی دل دیاں تو کے کیا خوب صفائیاں ہندیاں نے فرماندے نے جد روزہ اطہر نظر پوے اور دل بے صبر نو صبر پوے جد روزہ اطہر نظر پوے دل بے صبر نو صبر پوے بے نور اکھیاں نو نظر پوے یکدم روشنائیاں ہندیاں نے اللہ دا نبی آندا اللہ میں اس شہر مکے دے اندر اپنی بیوی حاجر نو بھی چھڑ چھڑیا اللہ میں اپنے بیٹے اسماعیل نو بھی چھڑ دیتا نا اللہ جی میری بیوی نو بھی نمازی بنا لے اللہ میرے بیٹے نو بھی نمازی بنا لے اور ویرا نماز دی فکر کرنی ہے کائنات دے سردار فرماندے نے قیامت والے دن سب تو پہلا سوالی بندے نو نماز دا ہونا ہے نا جڑا بندہ پہلے سوال اندر فیل ہو گیا ان دا معاملہ خراب ہے جڑا پاس ہو گیا ان دا معاملہ آسان ہوئے گا اللہ اللہ سیال کوٹی حضرات دھیان کریا کر اب اہل جنتی جنت اندر نے جہنمی جہنم اندر نے تے جنتیاں نے جہنمیاں نو سوال کر چھڑیا نا اللہ دا قرآن نقشے کھچدا پیا ہے فی جنات یتساءلون عن المجرمین ما سلککم فی سقر قالوا لم نک من المصلین ولم نک نطعم المسکین وکنا نخوض مع الخائضین وکنا نکذب بیوم الدین حتی اتانا الیقین جنتی جنت اندر نے جہنمی جہنم اندر نے آندے نے اور جہنمیوں تسی کیوں جہنم اندر آگے دنیا تے کٹھے بینے ساں کٹھے کھانے تے پھرنے ساں اللہ فرماندے نے تسی بولیاں بول دے اور تو ہٹیاں بولیاں میں انہاں تک پہنچا دینا آندے نے ماں سالککم فی سقر اور جہنم کیوں آگے جے تے جہنمی کی آندے نے لم نکو من المصلین اسی نماز کوئی نہیں سی جے پڑھ دے اسی نماز تسی سارے نمازی ہو تسی نماز پڑھ دے ہو بولو جڑے جڑے پڑھ دے نے تسی نماز کہیں نہیں بول دینا مطلب ہے جڑے نہیں بول دے تسی سارے نمازی ہو اے جہنمی کی آندے نے اسی نماز نہیں سی جے پڑھ دے پہلا جرم ساڑھا ہے اسی نماز تو باغی سا نماز تو پجو ایسا مولا بڑا پیارا نقشہ کھچے اوے پڑھ لے نماز ادا کر زکات نو اور نیکیاں دے بیج بیجی اوے اٹھ یتی رات نو اور چھڑنا جہان اڑیا سوچ کس بات نو اور ویخ لے کرون پار سیرو تے چاہ گیا اٹھ جاگو پیارے ویلا موت نیڑے آ گیا کچھ نہ کمائی ویلا ستیاں وغا گیا کلے آسی رب تینو نیکیاں کماون نو تو ایتھے آکے روج بیٹھیں کھان تے خندان نو اور ویخ لے ہوئے راجے رانے چھڑی جاندے نی جہان نو نبی سلیمان حکم جنہ تے چلا گیا اٹھ جاگو پیارے ویلا موت نیڑے آ گیا کچھ نہ کمائی ویلا ستیاں وغا گیا تے فرمان دینے آٹے
टहनियां ते नहीं रहनी सदा फुलां दी बहारी होए और सदा नहीं महफिलां ते सदा नहीं यारी होए ते सदा नहीं रहना इत्थे फरूक गुनहगारी होए और जेड़ा तैनू आके वाज सुना गया उठ जागो प्यारे वेला मौत नेड़े आ गया कुछ न कमायो वेला सुते वखा गया तो किथे शदाद जिन्ने बहिशत बनाया सी रब जाता बन बैठा ते फखर विच आया सी ते रब नू भी तरस होस ते जरा ना आया सी और वेखन जा गया फरिश्ते फिर बूहे विच ढालिया उठ जागो प्यारे वेला मौत नेड़े आ गया कुछ ना कमाया वेला सुते वखा गया फरमांदे ने बड़े बड़े राजियां नू और मौत ने नहीं छोड़िया जिदे उत्ते दिल ही आया ओही पुल तोड़िया हरे भरे बाग कहीं हो गए वीरानी होए और बंदे आ जहान उत्ते करी ना गमानी होए और सदा नहीं रहना इत्थे किसे नसानी होए वीरा बेला सवाल ही नमाज दा होना है जहन्मी आंदे ने असी नमाज भी नहीं सी जे पढ़दे वलम ना कोनो ते मुल मिस्कीन असी मस्कीना नू खाना भी नहीं सी जे खवांदे असी फजूल गुफ्तगू अंदर लगे रहने सा क़यामत नू असा जुटला दिता ना चार जुर्म सन सानू मौत आ गई असी जहन्नम अंदर आ गए तुसी जन्नत अंदर टुर गए हो और वीरा नमाजी बन जा कहना दे सरदार नबी फरमांदे ने जड़ा बंदा नमाजी है ना अल्लाह बाबू सलातनी जन्नत पे देंगे पहला दरवाजा दूसरा दरवाजा बाबुल जिहाद और वीर जी जड़ा बंदा जिहाद करदा है ना अल्लाह दी कसमें बुखारी च लिखिया है खैरुम मिन दुनिया व मा फीहा एक रात दा पैरा अल्लाह दे रस्ते दे अंदर दे दे एक रात दियां चौकीदारियां अल्लाह दे रस्ते दे अंदर कर दे मैं ना दुनिया ते दुनिया अंदर जो है उनदे नालों बेहतर आप फरमांदे ने जड़ा बंदा जिहाद करदा है ना अल्लाह बाबुल जिहाद थानी जन्नत पे देंगे अल्लाह अल्लाह तीसरा दरवाजा बाबू सदका वीर जी जड़ा बंदा अल्लाह दे रस्ते ते सदका करदा है मस्जिदां चला देंदा है मदरसे बना देंदा है माड़ियां ते गरीबां ते ला देंदा है ना अल्लाह अल्लाह आप फरमांदे ने बाबू सदका थानी जन्नत चला जाएगा चौथा दरवाजा बाबू रैयान है और सियाल कोटिया परेशान ना होया कर तू रोजे रखना पिया है सुबह तो शाम तक जड़ियां प्यासा कटियां ने सुबह तो शाम तक जड़ियां भुखा कटियां ने शहवात कोलों बचे हैं अल्लाह फरमांदे ने तेरे वास्ते मैं बाबू रैयान बना छड़िया तेनू बाबू रैयान थानी जन्नत पे दे नहीं पंजवा दरवाजा बाबुल ऐमन कायनात सरदार नबी फरमांदे ने अल्लाह पाक ने 70,000 बंदा बगैर हिसाबों जन्नत दे अंदर भेज देना है बल्कि हदीस पाक च लिखिया हर बंदे दे नाल 70,000 जाएगा कईयां ने नू ज़ईफ करन दी भी कोशिश की थी अलग बहस लेकिन सही सनद दे नाल मौजूद जे 70 नू 70 ना ज़रब दईए ना 4 अरब 90 करोड़ बंदा बगैर हिसाबों अल्लाह ने जन्नत भेज देना है कोल मेरे मुस्तफा दा सहाबी उकाशा बैठे आए आंदे ने सोने दुआ
تے کر دیو اللہ مینوں انہاں وچوں ہی شامل کر دے آپ فرماندے نے انت منہم او کاشا تو انہاں دے وچوں ہی ہے ایک ہور صحابی کھڑا ہویا آندا حضرت میرے واسطے بھی دعا کر دیو نا آپ فرماندے نے صحابہ کا او کاشا سبقتاں لے گیا او کاشا اگے لنگ گیا او کاشا نیکی چ اگے لنگ گیا خیر دے کم اندر اگے لنگ گیا او ویرا باب الایمن پنجواں دروازہ ہے اللہ پاک نے 4 ارب 90 کروڑ بندہ اندے تھانی جنت بھیجنا ہی چھٹا دروازہ کیڑا ہے باب لا حول ولا قوت الا باللہ او ویر جی تینوں پریشانیاں لگیاں نے تینوں دکھ لگے نے تینوں بیماریاں لگیاں نے تیرے بچے تے بچیاں دے رشتے نہیں ہوندے تینوں بیماریاں لگیاں نے رزق دیاں پریشانیاں نے کائنات سردار فرماندے نے 99 بیماریاں دا علاجی کنزن من کنوز الجنہ لا حول اے جنت خزانے چوں خزانہ ہے اللہ اللہ جے کسرت نہ پڑے اللہ تیرے دکھ بھی مٹا دے تیریاں پریشانیاں بھی مٹا دے تیریاں تکلیفاں بھی مٹا دے بلکہ قیدیاں دی رہائی بھی کرا دیندا ہے کائنات سردار نبی دا صحابی حضرت عوف بن مالک آگے نا آندنے حضرت ساڈا بیٹا مالک بن عوف کافراں دی قید دے اندر جا میرا وظیفہ قیدیاں نو دے دے جا میرا وظیفہ جیل خانیاں جو پہنچا دے سونے نبی دے دسے لفظ دسن لگا حضرت بیٹا قید اندر ہے دسو کی کریے آپ فرماندے نے لا حول ولا قوت الا باللہ کسرت نہ پڑھیا کرو اندے والدین نے پڑھیا حضرت مالک بن عوف فرماندے نے ایک دن میرے ہاتھاں دیاں زنجیراں بھی کھل گئیاں پیراں دیاں بیڑیاں بھی کھل گئیاں کافراں دے اونٹ دے بکریاں بننے نے او بھی لے کے میں آ گیا میں آ کے اپنا دروازہ کھٹکھٹایا میرا باپ آندا میرا بیٹا مالک آ گیا اللہ اللہ پر صحابی دا ایمان چیک کر لے اونٹ تے بکریاں نہ لائیاں تے مصطفیٰ دے کول حضرت معاملہ پیش آیا آپ فرماندے نے میرے صحابیو تسی اینی کثرت نہ لا حول پڑے اللہ پاک نے تہاڈے بیٹے نو آزادیاں بھی دے چھڑیاں نے اللہ نے مال بھی عطا فرما چھڑیا ہے بھائی لا حول دا وظیفہ کریا کر تینوں پیراں کو جان دی لوڑ نہیں تینوں دم والیاں کو جان دی لوڑ نہیں تینوں تویزاں والیاں کو جان دی لوڑ نہیں میری بہن تے میری ماں اے وظیفہ پڑھ لینا اللہ اللہ جے کسرت نہ پڑھے اے جنت دے خزانے چو خزانہ ہی 6ویں دروازے دا نائی اللہ پاک نے باب لا حول ولا قوت الا باللہ رکھ چھڑے ویر جی 7واں دروازہ کیڑا ہے باب الوالد کائنات دے سردار نبی فرماندے نے اللہ اللہ ماں دی بھی خدمت کریا کر اپنے بابے دا بھی احترام کیتا کر اور سونیاں میرے مصطفیٰ دے کول ایک بندہ آ گیا آندا سونیاں ایتے دسیا جے سب تو زیادہ کون حقدار میں اودیاں خدمتاں کراں آپ فرماندے نے اموں کا آندا پھر فرمایا اموں کا آندا پھر فرمایا اموں کا آندا سونیاں پھر فرمایا ابو کا صحیح مسلم ہے آپ نے 3 وری ماں دا نام لیا ہے 4تھی وری میرے مصطفیٰ نے باپ دا کھیا ہے آپ فرماندے نے اوہ جے ماں دے پیراں تھلے اللہ پاک نے جنت رکھی ہے تے باپ نو جنت دا درمیانی دروازہ ہی بنا چھڑیا ہے او ویرا ماں دیاں دعاواں بندے نو تار دیندیاں نی ماں دیاں بد دعاواں بندے نو مار دیندیاں نی ماں دیاں دعاواں لیا کر ویکھ لینا حافظ ابن کثیر تفسیر البدایہ والنہایہ دے اندر لکھیا ہے فرماندے نے محمد بن اسماعیل امام بخاری پیدا ہوئے تے نبی نے پیدا ہوئے ماں دی اللہ میں اپنے بیٹے نو حافظ بنانا ہے اللہ جی
میں تے اپنے بیٹے نو دین دا خادم بنانا ہے، اللہ بیٹا تے ہے ہی نبینا ہے، پریشانیاں لگ گئیاں تے ماں نے دعاواں کرنیاں شروع کر چھڑیاں، پھر ایک دن دعا نہیں، 2 دن دعا نہیں، اور تو بھی ماں دیاں دعاواں لیا کر۔ اللہ دی قسم رات دیاں دعاواں دے اندر اللہ نے بڑیاں ہی طاقتاں رکھیاں نے۔ سید میر نے بڑی پیاری بات لکھی نا، فرماندے نے واہ واہ لذتی رات قیام اندر، اور واہ واہ لذتی رات قیام اندر، واہ واہ کوٹنی پاک کلام اندر، ساکی دے پیاسک بجانے نو ربا دے دیدار دیوانے نو، کت خیر ملنگ مستانے نو، اور چھڑ منجی نیند نہ پیاری کر، اٹھ سجاتے اسواری کر، رو رو اندے اگے زاری کر، رو رو یوندا عرش ہلا دے تو، سائیں وحدت ناد وجا دے تو، دل قدسیاں دے تڑفا دے تو۔ اور جیڑی بڑی پیاری بات لکھ دے، فرماندے نے جیڑی آنکھ جگراتے کٹ دی نہیں، جتھوں روکی گئی اتھوں ہٹ دی نہیں، اور تتا سربل اس وچ لا دے تو، سائیں وحدت ناد وجا دے تو، دل قدسیاں دے تڑفا دے تو۔ اللہ اللہ، اور ویرا ذرا دھیان کری، محمد بن اسماعیل دی ماں نے دعا ایک دن نہیں، 2 دن نہیں، مہینہ 2 مہینے نہیں، بلکہ 2 سال تک دعا کر دی رہی۔ حافظ ابن کثیر البدایہ اندر لکھ دینے 2 سال دے بعد مائی نو خواب دے اندر اللہ دے نبی ابراہیم مل گئے، فرماندے نے بی بی تیری کثرت دی دعا کرن دی وجہ تو اللہ پاک نے تیرے بیٹے دیاں کھائیں ٹھیک کر چھڑیاں نے۔ اور پھر اوہی بندہ محمد بن اسماعیل جناب روضہ تم من ریاض الجنہ، جنہوں میرے مصطفیٰ نے آکھیا ہے اور لوگوں میرے گھر تو لے کے میرے ممبر تو لے کے بی بی عائشہ دے گھر تو لے کے میرے ممبر تک دی جگہ جنت دیاں حصیاں چوں حصہ ہے، ٹکریاں چوں ٹکرا ہے، اتھے بہ کے 16 سال دے اندر ہر حدیث لکھن تو پہلے دگانہ پڑھ دینے، 16 سال دے اندر اور سیال کوٹیاں صحیح بخاری محمد بن اسماعیل نے لکھ چھڑیے۔ او ماں دی دعا بندے نو تار دین دی، بد دعا مار دین دی، بڑا لمبا عنوان ہے، پھر کسے موقع تے بات دور نہ چلی جائے۔ 7واں دروازہ باب الوالد، آپ فرماندے نے جڑا باپ دی خدمت کرے گا اللہ باب الوالد تھانی جنت پہ چھڑے۔ 8واں دروازہ سنی کیڑائی، آپ فرماندے نے باب الحج، اور جڑا بندے نو اللہ پاک نے مال دیتا ہے، صحتاں عطا فرمائیاں نے، ویر جی پھر اللہ دے گھر جا کے بیت اللہ دا حج کرنا ہے، حج کر کے بندہ واپس موڑ دے، اج جہاز دے بھی نہیں بندہ، اتو آواز آندی میرے بندے تیرے پچھلے سارے گناہ میں معاف کر چھڑے نہیں۔ بابا سمسام اللہ دا ولی آدمی اور ماڑا بندہ چودری بندہ نہیں سی، کرائے دے مکان تے رہن والا 40-45 حج کیتی کھڑا ملتزم تے چمڑے تے پتہ کی کہہ رہے ہیں، اپنے دل دیاں پڑھاساں کٹ دیا پہ بابا سمسام، پتہ کیا اندھنے اللہ شہدن میں تو آیا نہیں جانا، بڑھا بدن ہویا ہے کمایا نہیں جانا، جہاں
جہازاں دا خرچہ بنایا نہیں جانا پر چھندا دل بھی تے میں تو منایا نہیں جانا اے جیدوں ویندا اے لوکاں تو کر دے تیاری اگوں کھمب کس دے میں ماراں اڈاری اینو ریجے مکے مدینے دی باری ولاواں کیویں اے ولایا نہیں جانا اللہ آپ ہی میرے تے احسان کر دے حکومت آیا نو فرمان کر دے اے نو نہ کڈو اس تو جایا نہیں جانا اللہ شاید میں تو آیا نہیں جانا بڑھا بدن ہویا ہے کمایا نہیں جانا جہازاں دا خرچہ بنایا نہیں جانا پر چھندا دل بھی تے میں تو منایا نہیں جانا دعا کرو اللہ تو انو میں نو سارے انو اپنا کر بخا دے وے اللہ دے کے مشکل نہیں اور کڑیاں قیمتی نہیں سونیاں بڑیاں قدر والیاں کڑیاں نہیں ایک قیمتی کڑیاں نہیں قبولیت والیاں کڑیاں نہیں رب ذوالجلال دی قسم تسی سارے اللہ دی رحمت دے نال میں سمجھنا اللہ دے ولی بیٹھے ہوں اللہ دے نیک بندے بیٹھے جن اللہ دی رحمت نال میں دعا کرنی تو اڈی آمین اللہ نے خالی موڑنی کوئی نہیں اللہ اسی یہ دعا کرنے سے تیرے گھر چ بیٹھے ہم مسجد اول چ بیٹھے ہم اسی دعا کرنے اللہ جننے بھی اتھے آئے نہیں اللہ سارے نو اپنا کر بخا دے اور انشاءاللہ اللہ بخائے گا اور آج کر کے بندہ مڑے سارے گناہ معاف 8 دروازے میرے مصطفیٰ نے دسے سن لے دروازے دی چڑائی کنی اللہ دے نبی فرماندے نے ماں بین مکہ تاوہ بسرا ماں بین مکہ تاوہ حجارا مکہ تے حجر شہر دے جڑے فاصلے نے بسرا تے مکہ شہر دے انج سمجھو لوروں بتی چونکوں کراچی جنہ سفر ہے 1150-1200 کلومیٹر اینا چوڑا ایک دروازہ ہونا ہے اور سیال کوٹیا 1200 کلومیٹر چوڑا ایک دروازہ 8 دروازے تھانی بندے جن جانے نے کول ابو بکر بیٹھے نے آندے نے سونے آم اتے 208 بویاں تھانی میں کوئی جن جائے گا آپ فرماندے نے ارجو انتکونا منہم اور میرا پیارا ابو بکر میں امیدہ کرنا تینوں 8 بویاں تھانی آواز پہ جانی ہے اور امی لوگ کی بکواس کر دینے اس خاندان تے اینا دی عظمت بڑی اینا دی شان بڑی اینا دی رفت تے بلندی بڑی ابو بکر صدیق بھی آلہ ہے بیٹی صدیقہ بھی آلہ ہے اے او قرآن ہے اینا دیاں 4 پشتہ صحابیت دے شرف دوتے حاصل نے میرے مصطفیٰ دے نال یاری اینی تعلق اینا آپ فرمان دے لوگوں میں سارے لوگاں دے حقاں دے حق لٹا چھڑے نے نیکیاں دے بدلے دے چھڑے نے اگر میں بدلہ نہیں چکا سکیا تو ابو بکر صدیق دا نہیں چکا سکیا ایک کرانہ میرے مصطفیٰ دا خدمت دے اندر لگ گئی اللہ اکبر اللہ 8 بوئے نہ سے کھلن گے تسی پریشان نہ ہو میرے مصطفیٰ نے کچھ عمل دسے نے آپ فرمان دے نے جڑا بندہ اے عمل کرے گا ان دے واسطے بھی 8 بوئے کھول جائیں گے کڑے کڑے بندے نہیں سنتا جا ذرا دھیان نال من عبد اللہ ولم یشرک باللہ شیئا جڑا اللہ دیاں عبادتاں کردا ہے اللہ نہ شرک نہیں کردا 5 ویلے دی نماز پڑھدا ہے زکات ادا کردا ہے سما تے اطاعت کردا ہے ان دے واسطے بھی 8 بوئے کھل جانے نے ہور کیڑا بندہ ہے اللہ دے نبی دے صحابہ نے حضرت ایک دن خطبہ دیتا حضرت سر جھکا
लिया। सोने नबी रोन लग पे, असी भी रोन लग पे। हजरत ने सर मुबारक उठाया, असी भी सर उठाया। आखिया सोने गल की। आप फरमाते ने जड़ा बंदा 5 वेले दी नमाज पढ़े, रमजान दे रोजे रखे, ज़कात अदा करे, 7 कबीरा गुनाह नहीं करदा। केड़े? शिरक नहीं करदा, जादू नहीं करदा, नजायज कतल नहीं करदा, यतीमा दा माल नहीं खांदा, सूद दा माल नहीं खांदा, पीठ फेर के जंग अंदरों भजदा नहीं, पाक दामन औरतां ते तुहमतां नहीं लांदा। आप फरमांदे ने इहदे वास्ते भी जन्नत दे 8 बूहे खोल दिते जाणगे। होर केड़ा बंदा है जेड़ा बंदा चंगा वुजू करे, वुजू करके वीरा दुआ पढ़दा है, अशहदु अल्ला इलाहा इल्लल्लाहु वहदहु ला शरीका लहु व अशहदु अन्ना मुहम्मदन अब्दुहु व रसूलुहु। इहदे वास्ते भी 8 बूहे खुल जाणगे। होर केड़ा बंदा है? मन अनफका ज़ौजैन, जेड़ा बंदा 2 चीज़ां अल्लाह दे रस्ते च सदका करदा है, जोड़ा सदका करदा है, मस्जिद 2 पखे लवाए, 2 AC लवाए। अल्लाह दे नबी फरमांदे ने इहदे वास्ते भी जन्नत दे 8 बूहे खुल जाने ने। होर केड़ा बंदा है? आप फरमांदे ने जेड़ा बंदा उंदे 3 छोटे बच्चे फौत हो गए, अजे बलूगत नूं ते पहुंचे ही नहीं सन, इस बीबी ने भी सबर कर लिया, इस बंदे ने भी सबर कर लिया। अल्लाह पाक फरमांदे ने हुण क़यामत वाले दिन मैं तुहाडे दोवां वास्ते अपनी जन्नत दे 8 बूहे खोल देने ने। होर केड़ा बंदा है? आप फरमांदे ने अलमारा तुइदा सल्लत खमसहा व सामत शहरहा व हाफिजत फरजहा व तात बालहा। मेरियां भैनां भी ध्यान ना सुन लो, मेरियां मावां भी ध्यान ना सुन लो। आप फरमांदे ने जड़ी बीबी 4 काम कर लेंदी है, 5 वेले दी नमाज पढ़ लेंदी है, रमजान दे रोजे रख लेंदी है, अपने जिस्म दियां हिफाजतां कर लेंदी है, अपने खावन दी इताअत कर लेंदी है। कायनात दे सरदार फरमांदे ने अल्लाह पाक क़यामत वाले दिन आखणगे मेरी बंदी तू दुनिया ते मेरे कहने मन के 4 काम कीते नी, अज मैं अपनी जन्नत दे 8 बूहे खोले ने, जिधरों तेरा जी करदा है जन्नत दे अंदर चली जाना। ओ वीरा होर केड़ा बंदा ही मेरे मुस्तफा दा सियाबी हजरत रबी मेरे मुस्तफा दियां बड़ियां खिदमतां करदा है। हजरत दा वुजू दा पानी ले आंदा है, हजरत वास्ते मसला विछा दिंदा है, आप बड़ियां चावां दरने। आप फरमांदे ने रबी मंग मेरे कोलों की मंगना? आप फरमांदे ने सल माशेता सल माशेता सल माशेता। और मेरा प्यारा रबी मंग मेरे कोलों की मंगना? सियाबा दा ते मेरे मुस्तफा नाल प्यार ही बड़ा, मुहब्बतां ही बड़ियां ने। पता की आंदा होएगा? और दिल नबी दे प्यार कोलों रजदा ही नहीं, दिल नबी दे प्यार कोलों रजदा ही नहीं, सोना आइयो जिहा जग विचों लभदा ही नहीं। साडे नबी दी जुबान साडे वास्ते कुरान, किसे होर दा बयान चंगा लगदा ही नहीं। रब आप के आन जबरील तू जाए, सोने नू ले आ, सोने दे बगैर फलक फबदा ही नहीं। अल्लाह अल्लाह। आप फरमांदे ने सलमा शेता। और मेरा प्यारा रबी मेरे को मंग लेना जो मंगना चाहना। और वीरा सियाल कोटियां ध्यान करीम सियाबी दियां सोचा किनियां उचियां ने। ये नहीं आखिया हजरत फलानी जगह मैनू जमीन दे दियो, अल्लाह दे नबी जी ने पैसे दे दियो। आप फरमांदे ने हजरत दा सियाबी आंदे अस्सलू का मुराफकत
का फिल जन्ना सोनिया जे कोई चीज लैके देंदे हो ते अल्लाह कोलों जन्नत च अपना गवांढी लैके दे दियो क्योंकि हजरत मैनू पता है जन्नत च सब तो ऊंची कोठी तुहाडी होनी है सब तो ऊंचा महल अल्लाह दे नबी जी तुहाडा होना है जिथे तुहाडी कोठी होवेगी ना उथे नीचे करके मैनू भी मकान लैके दे दियो हजरत मेरिया ख्वाहिशां हुई ने आप पता की फरमांदे ने फाइनी अला नफ्से का बेकसरत सुजूद और मेरा प्यारा रबी फिर नफल बोते तू पढ़िया कर नमाज़ां बोतियां तू पढ़िया कर सजदे बोते तू करया कर मैं अल्लाह कोलों सिफारिशां करके तेनू जन्नत च अपना गवांढ लैके दे देंगा आ लोग सारे जन्नत च जा रहे नहीं जानते अंदाज वेख की ने हत्ता इज़ा जाऊहा व फुतिहत अबवाबुहा व काला लहुम खज़ानतुहा सलामुन अलैकुम तिबतुम फदखुलूहा खालिदीन अल्लाह दे नबी अगे अगे होंगे नाल सज्जे सदी खब्बे फरू पिछे मेरे मुस्तफा दे सहाबा ते पिछे इंशाअल्लाह सारे असी भी इंशाअल्लाह सारे को इंशाअल्लाह जिन्नी ढिली तुसी इंशाअल्लाह आंदे तुसी बूआ भी पता नहीं टपना कि नहीं जन्नत जाना चाहते उंज दी इंशाअल्लाह आखो सहाबा दे नाल नाल असी भी सारे इंशाअल्लाह सारे आप फरमांदे ने सब तो पहले मैं आगे होवांगा जन्नत दा दरवाजा करके खड़कावांगा दरबान जिंदा ना रिजवान है और गेट कीपर जिंदा ना रिजवान है आखेगा मन दक्कल बाब दरवाजे ते कौन आए आप फरमांदे ने आना मुहम्मद और मैं मुहम्मद आमना दा जाया छेती गेट जन्नत खोलो उम्मत नाल ले आया हत्ता इज़ा जाऊहा व फुतिहत अबवाबुहा जन्नत दे गेट खोल गए नी और जनती नवाबा तेनू जन्नत वाले की कह रहे ने सलामुन अलैकुम तिबतुम फदखुलूहा खालिदीन तेरे ते सलामतियां होन तेनू मुबारक होन मेरे मुस्तफा दे कोल एक बंदा आ गया आंदा जन्नत च सोनिया मेरा दिल करदा घोड़े दी सवारी करां आप फरमांदे ने ओए आन वाले आ वीरा जिवें दुनिया ते किसे दा जी कर पे मैं जी हुंडा स्विक लैनी है मैं जी प्राडो गड्डी लैनी है आंदा हजरत जन्नत च जी करदा घोड़े दियां सवारियां करां आप फरमांदे ने अल्लाह पाक परां वाला घोड़ा दे देगा जिथे चाहेगा उड़दा फिरेगा ना एक बंदा मेरे मुस्तफा को आया आंदा सोनिया मेरा जी करदा जन्नत च बेर मिल जान बेर मिलनगे आप फरमांदे ने बेर मिलनगे ते बगैर कंडियां तो होणगे नाले कुरान ने नक्शा खिंचिया केड़े मोड़ ते मौला मोहम्मद हसन शेखपुरी साहब याद आ गए बाबा जी अपने अंदाज ना कुरान पढ़ना असहाबुल यमीन मा असहाबुल यमीन फी सिदर मखजूद व तलहिम मंजूद व ज़िल्लिम ममदूद व माइन मस्कूब व फाकिहतिन कसीरा ला मक़तूअतिन वला ममनूआ व फुरुशिन मरफूआ इन्ना अंशानाहुन्ना इंशाआ फजअल्नाहुन्ना बकारा उरबन तराबल लिअस्हाबिल यमीन अपने
سونے انداز نال ان المتقین فی مقام امین فی جنات وعیون یلبسون من سندس واستبرق متقابلین وذلک وزوجناہم بحور عین یدعون فیہا فی کل فاکہۃ آمنین لا یذوقون فیہا الموت الا الموتۃ الاولی ووقاہم عذاب الجحیم بیریاں فی صدر مخضود بیریاں بغیر کنڈیاں تو وطلح منضود کیلے تیبہ تیب وظل ممدود لمبے لمبے سائے وفا مائی مسکوب آبشاراں پانی دیاں وفاقیت کثیرہ لا مقدوعت ملا ممنوعہ وفرش مرفوعہ انا انشأناہن انشاء فجعلناہن ابکارا عربا اترابا لأصحاب الیمین اللہ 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 نمیاں نمیاں شادیاں کروا دینیاں نے دو بیویاں دنیا دیاں صحیح روایتاں دو بیویاں دنیا دیاں تے دو جنت والیاں دو حوراں جنت والیاں کیوں جی حوراں لینیاں کہ نہیں جنت جانا پینا ہے حوراں لین واسطے جنت جانا پینا تے پتہ صحیح بخاری چ لکھیا اللہ اکبر اللہ آپ فرماندے نے اللہ نے انہوں نے انج دا بنا چھڑیا اگر ایک چاہتی دنیا تے پائے پوری دنیا ان دے نور دے نال روشن ہو جائے اللہ اکبر اللہ اگر دوپٹہ ہی اپنا چھوڑ دیں لوگ لڑنا شروع کر دیں اللہ اکبر اللہ حضرت فرماندے نے 70 لباس انہیں پہنے ہوں گے پنڈلی ہے نا ان دی میخ پھر بھی نظر آدھی ہوئے گی اے اللہ نے ہورا بنائیاں تے اپنے مومن بندیاں واسطے بنا چھڑیاں اینا دا نقشہ حافظ لکھوی رحمت اللہ نے کھیچے تفسیر محمدی 7 جلداں دے اندر پنجابی چ ترجمہ کیتا ہے قرآن دا ان دے اندر اینا آیتاں دا ترجمہ کر دیں حوران دا نقشہ کھچ دینے تے پتہ کی لکھ دینے اوے گردن لمبی نازک پتلی کیوں کر گردن موران آواز بریک لطیف جو کوئل ساون وچ گنگوران اچا نک عجیب پتلا وچ بلاک سہاوے اوے کنگن کڑیاں موتی لڑیاں تے زیور باواں لکائے اکھ فراخ جو مشکاں آنے تے کجل دی وچ داری بہت سے آئی تے بہت سفیدی آلہ حسن بہاری بازو گول دراز لطائف تے چاندی وانگ صفائی اور کنگن کڑیاں موتی لڑیاں تے زیور باواں لکائی انگلیاں سب زیور پریاں انگلیاں سب زیور پریاں وانگ رواواں پھلیاں تے ملنو نادا دنیا اندر اطاعت ذکر الہی چل رب رسول نو کریے راضی او چل رب رسول نو کریے راضی چھوڑ فساد مناہی او ویرا ساریاں نعمتاں تیرے واسطے سارے پھل تیرے واسطے ایک ایک پھل انج دا ہونا ہے کئی کئی خاندان بھی کھان گے تے مکے گا نہیں جنتی نواب جنت دے اندر جا رہے ہیں تے بڑا سونا بن کے جا رہے ہیں قد بابا جی آدم جیسا حسن جناب یوسف جیسا جوانی جناب عیسیٰ جیسی آواز نبی داؤد والی تے اخلاق محمدی
مل جانا ہے۔ اللہ دی قسم میرے نبی دی سیرت جیسا بھی کوئی نہیں، حضرت دی صورت جیسا بھی کوئی نہیں۔ کیوں جی کوئی سونا ہو سکتا ہونا میرے مصطفیٰ جنہ؟ حضرت بی بی ام محبت دے خیمے تو میرے مصطفیٰ انج کر کے لنگ کے گئے، اور سکی بکری نو ہاتھ میرے مصطفیٰ دا لگا۔ جا سیرت ابن ہشام پڑھ کے دیکھ لیں، اللہ نے 18 سال لی دودھ دا ڈیپو ہی کھول چھڑے آئی۔ اللہ اکبر اللہ۔ حضرت لانگے نا اتھوں میرے مصطفیٰ گزر گئے، اندہ خامد کار آئے آ کے پوچھ دیں بی بی اے تے دس ساڑھے کو ہر کوئی آیا سی، کیونکہ میرے نبی دی خوشبو نہیں سی۔ حضرت جتھوں لنگ جاندے سن صحابہ کہندے پوچھن دی لوڑ ہی نہیں سی رہندی، خوشبو دے پیچھے پیچھے چل دے جاؤ، پتہ چل دے تھے اللہ دے نبی موجود نے۔ ایک کہن لگا اندہ کوئی حلیہ تے بیان کر، اندہ کوئی سراپا تے ویکھیں تے پتہ کی کہندہ مولا سمسام روم نقشہ کھچے اے ہندہ ملوم مرد کامل کوئی آیا ہے، رونق تھی برکت ساڈا ویڑا سہایا ہے، مائی نے سارے دن دا حال سنایا ہے، جاتا سواری لنگ گئی اے بدر منیر دی، چوک وسندی ڈٹھی جگاں دے پیر دی۔ اللہ اللہ اندہ حلیہ میرے مصطفیٰ دا حلیہ بیان کرن لگی تے پتہ کی کہندی اے کہندی اے بیوی اس دی صفت نرالی وے، کہندی اے بیوی اس کیوں جی ٹائم موک گیا تو میں بالوں ختم کرا، موک گیا نا ٹائم انشاءاللہ۔ ہاں جی کیوں دسو کنہ کو ٹائم ہے جی؟ میرے حال 5-10 منٹ ہے نا، لو جی انشاءاللہ بہت آنی لمکان دے تو آنو بہت آنی تھکان دے، انشاءاللہ 5-10 منٹ جی بات نو مکائیے انشاءاللہ کسی پر دھیان کرے آجیں۔ اور کہندی میرے نبی دا حلیہ بیان کری، کہندی اے بیوی اس دی صفت رالی وے، رنگ سی گورا موڈے کملی سی کالی وے، قدم میانا چال نرم تے آلی وے، تے سونا جوان حد ناہی، تے نرم طبیعت جویں نرم طبیعت جویں چہرہ سی حسدا، اندر سی اخلاق اس دا دلاں وچ وسدا، پڑھدا قرآن گل حق دیو دس دا طول فضول بولے ناہی، تے حسن و جمال اس دا سب تو کمال وے، چہرہ چمکیلا جویں اور چمک دا لال وے، رنگ سی گورا سر تے کالے سی وال وے، تے شرم و حیا حد ناہی، تے آخری گل سن نرم طبیعت جویں بول مٹھے سی بول دا، اور نرم طبیعت جویں بول مٹھے سی بول دا، ہندہ سی ملوم جویں موتی پہ رول دا، گل دا ول کنڈی راز دیو کھول دا، ایویں طول فضول بولے ناہی۔ اللہ دی قسم میرے نبی دی سیرت جیسا بھی کوئی نہیں آیا، سورت جیسا بھی کوئی نہیں آیا، او ویرا جدوں جنت جانا ہی اللہ نے قد بابا جی آدم جیسا دینا، حسن جناب یوسف جیسا دینا، جوانی جناب عیسیٰ جیسی دینی ہے۔ قرآن کہہ رہے ہیں حتی اذا جاؤہا وفتحت ابوابہا وقال لهم خزنتہا سلام علیکم طبتم فادخلوہا خالدین۔ ترجمہ سنے ہیں جے او وچ جنتاں دے عجب نظارے ہونگے۔ ہن تواڈے زور تے گل مکنی جے، اے قرآن و حدیث دیاں باتاں دا ترجمہ ہے، میری اپنی ترجمانی نہیں، قرآن تے حدیث جو لکھے ہوں دی ترجمانی کرن لگے ہیں۔ وچ جنتاں دے عجب نظارے ہونگے،
اوتھے رحمتاں دے چل دے فوارے ہونگے ودو ود نعمتاں لہراں پیراں ہونیاں پانی تے شراب تے دودھ دیاں نہراں ہونیاں موجاں لیندے اوتھے رب دے پیارے ہونگے وچ جنتاں دے عجب نظارے ہونگے وچ جنتاں دے عجب نظارے ہونگے وچ جنتاں دے عجب تو تسی بھی کہنا وچ جنتاں دے عجب نظارے ہونگے اوتھے رحمتاں دے چل دے فوارے ہونگے پہلی مہمانی پجی ہوئی مچھی نل ہوے گی سدا رہن والی اوتھے جوانی ہوے گی او پہلی مہمانی پجی ہوئی مچھی نال ہوے گی کیا دیو نہ کھوایا جے کیا تے دیو سبحان اللہ دے اللہ نے جنت پہلی مہمانی کرنی پہلی مہمانی پجی ہوئی مچھی نال ہوے گی سدا رہن والی اوتھے جوانی ہوے گی اور ذائقے مچھی دے لذیذ تے کرارے ہونگے وچ جنتاں دے عجب وچ جنتاں دے عجب اللہ نو بھی ترس آ گیا تواڈے تے بتی بھی آ گئی اللہ دی رحمت دے نال تے میرا گلا ہن کھلیا میرا گلا تواڈی محبت ویکھ کے تواڈی سبحان اللہ ویکھ کے گلا ہن کھلیا اصل دے اندر گل ہن شروع ہونی ہے پر میں پھر بھی گل مکانی ہے سن دے جایا جے ذائقے مچھی دے لذیذ تے کرارے ہونگے وچ جنتاں دے عجب وچ جنتاں دے عجب نظارے ہونگے اوتھے رحمتاں دے چل دے فوارے ہونگے او داڑھی مچھ کولوں شکل بے نیاز ہوے گی حسن نبی یوسف والا آواز نبی داؤد والی ہوے گی اہل الجنت جردم مردم مکہلین حدیث پاک بخاری مسلم اہل الجنت جردم مردم مکہلین کی معنی آپ فرماندے نے لوگوں جنتی جنت اندر جائے گا اللہ پاک نے اینا سونا جنتی بنا نہیں قد بابا جی آدم جیسا حسن نبی یوسف والا آواز نبی داؤد والی جوانی نبی عیسیٰ والی تے داڑھی مچھ ہونی کوئی نہیں داڑھی مچھ ہونی کوئی نہیں تے اکھا چ سرما بھی اللہ نے پوا دینا ہے یہ سارے کم اللہ جنتی نواب جنوں جنت دینی سونے چاندی دے محل دینے ایک ایٹ سونے دی ایک ایٹ چاندی دی گارا کستوری دا کہا تھے زعفران دا لگ گئی بیماری ہوتے آنی کوئی نہیں بڑھاپا آنا کوئی نہیں اینی سونی جنتی اللہ نے اندیاں نعمتاں ساریاں تیرے واسطے بنائیاں نے اللہ اکبر اللہ فرمان دینے داڑھی مچھ کونوں شکل بے نیاز ہوے گی حسن نبی یوسف والا آواز نبی داؤد والی ہوے گی 33 سالہ دے جوانے ہوتے سارے ہونگے اور 33 سالہ دے جوان ہوتے سارے ہونگے دعاتا یزانی شہید یاد آگے اپنے انداز نہ قرآن وسیق الذین اتقوا ربهم الی الجنت زمرا حتی اذا جاؤوها وفتحت ابوابها وقال لهم خزنتها سلام علیکم طبتم فادخلوها خالدین سن دے جائے جے جنا سن دے جائے جے وچ جنتاں دے زمردی زمیناں ہونیاں
विच जन्नतां दे ज़मुरदी ज़मीनां होनियां। अल्लाह पाक ने ज़मीनां भी तेरे वास्ते बनाइयां, गाँव तकिए लगे होंगे, सोने चांदी दे महल बैठे होंगे। अल्लाह अकबर अल्लाह। आप फरमाते ने 60 मील लंबा एक मोती कट के, सही मुस्लिम 60 मील लंबा एक मोती कट के अल्लाह पाक जन्नती वास्ते एक महल तैयार करेंगे। अंदरों बाहर सारा कुछ वेंदा जाएगा, बाहरों कुछ भी नजर नहीं आना। ओ वीरा जन्नती नूं महल मिलने ने, सहाबी आंदा सोने ए महल किनू मिलना। आप फरमाते ने अफशु सलाम आतिमु ताम वासिलुल अरहाम वसल्लु बिल्लैल वन्नासुन। जड़ा सलाम आम करदा लोकां नूं खाने खिवांदा रिश्तेदारियां मिलांदा, वीरा कदा रहमियां ना करया कर, कदा तलकियां ना करया कर। आप फरमांदे ने ये बंदा रिश्तेदारियां मिलांदा ते रात नूं उठ के क़याम करदा, 4 काम तू कर लेगा। अल्लाह 60 मील लंबा मोती दे अंदर महल कट के अल्लाह तेरे नाम अलाट फरमा देंगे। अल्लाहु अकबर अल्लाह। और सोंदा जा बड़ा प्यारा जुमला, अजब किड्डा सोना समा पुरबहार होवेगा, अजब किड्डा सोना समा पुरबहार होवेगा, जिदों अल्लाह सोने दा दीदार होवेगा। जन्नती जन्नत च बड़ियां मौजां करदा पिया, बड़ियां मौजां करदा पिया। कायनात दे सरदार नबी फरमांदे ने इन्नियां मौजां च एक दिन जन्नत नूं एक जगह तो सजाता जाएगा, स्पेशल उस जगह ते अल्लाह पाक सारे जन्नतियां नूं बुला के अपना दीदार करवा देंगे। सियालकोटियों जन्नत दे अंदर कोई नेमत इतनी बड़ी नहीं, जन्नती जिदों रब दा दीदार करेगा सारियां नेमतां भुल जाएगा। जन्नत दे अंदर भी अगर सब तो बड़ी नेमत है तो मेरे रब दा दीदार है। अजब किड्डा सोना समापुर बहार होवेगा, अजब किड्डा सोना समापुर बहार होवेगा, जिदों अल्लाह सोने दा दीदार होवेगा। तेरे वेंदे रब नूं पे उथे, वेंदे रब नूं पे उथे सारे होणगे, वेंदे रब नूं पे उथे सारे होणगे, विच जन्नतां दे अजब। हुण सारे बोलो आखिरी जुमला, विच जन्नतां दे अजब नज़ारे होणगे, उथे रहमतां दे चलदे। मैं नजर रखी यार बंदे ते, हर बंदे नूं मैं वेखना चाहना बोले वेंदा अल्लाहु अकबर अल्लाह। उथे मैं कुर्बान जावां, मैं कुर्बान जावां, विच जन्नतां दे अजब, विच जन कोई बाबा बूढ़ा भी ना रहे, जवान भी ना, बच्चा भी ना, विच जन्नतां दे अजब नज़ारे होणगे, उथे रहमतां दे चलदे। इन्नी पुकार ला दिओ, इन्नी पुकार ला दिओ रब नूं तुहाडे ते रहम आ जाए, तुसीं जन्नत दे हकदार बन के इथों जाओ। विच जन्नतां दे अजब, विच जन्नतां दे अजब नज़ारे होणगे, उथे रहमतां दे चलदे फवारे होणगे। कुरान कुरान वसीक नत्तक़ौ रब्बहुम इलल जन्नत ज़ुमरा हत्ता इज़ा जाऊहा व फुतिहत अबवाबुहा व क़ाल लहुम ख़ज़नतुहा सलामुन अलैकुम तिबतुम फदख़ुलूहा ख़ालिदीन। मालक कोलों दुआ है अल्लाह सानू 8 बुवे जड़े जन्नत दे दसे ने उन्हां सारियां दे हकदार अल्लाह बना छड़े, इंज दे अमल करन दी तौफीक अता फरमाए। और जन्नती अमाल बनाओ, जन्नती अमाल बनाओ, जन्नत जान वाले अमाल बना लो, जन्नत जान दा सबब बन जाइए। भाइयों दोस्तों, जामे तिरमिज़ी च लिखिया जेड़ा बंदा मैं मुसाफिर बंदा, मैं हुण सफर करना फिर वापस जाना, मैं 3 वारी दुआ कर लगा उनके शामिल होवो। जामे तिरमिज़ी दी रिवायत के मुताबिक जेड़ा बंदा 3 वारी आखे ना अल्लाह सानू जन्नत दा हकदार बना दे,
تسی بھی سارے آکھو اللہ سانو جنت دا حقدار بنا دے، اللہ سانو جنت الفردوس دا حقدار بنا دے، اللہ سانو جنت الفردوس دا حقدار بنا دے۔ جامع ترمذی چ لکھیا جے، جاؤ جا کے پڑھ لو صحیح حدیث جے، جنت پتہ کی آندی اللہ اینے پیار نہ جو بندہ مانگدا پیا، بار بار ترلے جو ماردا پیا، چل اے بندہ مینوں ہی دے دے، پھر ایں دی سنبھالنا چاہیے، اللہ بندہ مینوں عطا فرما دے۔ اور جنت تانوں منگے تے تسی سبحان اللہ انج دی کہو، 3 واری جڑا بندہ آکھے اللہ جنت عطا فرما، جنت آندی اللہ بندہ مینوں دے دے۔ جہنم کو پناہ منگو گے، جہنم آکھے گے اللہ بندہ دور کر لے۔ اج دا اے پروگرام بھائی محترم فیضان بھائی، عبد القدیر بھائی، اللہ پاک انہاں دی محبت اور شفقت قبول فرمائے۔ اس طرح ناظم بھائی حافظ راج صاحب نے آکھیا جی قرآن کثرت نہ سنایا جی، میں بھرپور کوشش کیتی ہے تواڈے 1 منٹ بھی ضائع نہ کراں، قرآن حدیث دیاں باتاں سنائیاں نے۔ اللہ پاک تواڈا میرا بھلا فرمائے۔ جتنے دوست آئے ہو ایک دعا اے بھی کر جائیے، اللہ اپنے گھر دیاں زیارتاں کروا دے۔ اللہ ایک اور دعا بڑی اہم ہے، اللہ سانو بغیر حسابوں جنت عطا فرما۔ بہت بڑے شیخ نے پاکستان دے محدث نے، وہ کہندے نے پتر دعا کریا کرو، اسی حساب سوب نہیں دے سکتے، انہیں جوگے نہیں ہو ربا، اللہ سونے تو رحم کرنی اپنی، تیری رحمت چاہیے، اسی انہیں جوگے کوئی نہیں حساب دئیے۔ اللہ اپنی رحمت دے نال بغیر حسابوں جنت عطا فرما، اللہ اپنی رحمت نال بغیر حسابوں جنت عطا فرما دے۔ تے جویں ایتھے کٹھے ہوئے ہاں، پہلی ملاقات سی تہاڈی مسجد دیکھ کے، دوستاں دے چہرے دیکھ کے بڑی دل خوشی ہوئی ہے۔ اللہ زندگی رہی تے پھر اللہ ملاقات کروائے گا۔ اللہ پاک سانو سارے نو ایویں جنت دے اندر بھی کٹھیاں کر دے، اللہ جنت دے اندر بھی ایویں کٹھیاں کر دے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ الحمدللہ رب العالمین، یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک ولعظیم سلطانک۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين۔ ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما۔ اللهم اشف مرضانا ومرضى المسلمين، عذب الباس رب الناس واشف انت شافي لا شفاء الا شفاءك شفاء لا يغادر سقما۔ اللہ جی جن بیمار نے سب نو صحتاں تندرستیاں عطا فرما، صدا دے بیمار نے صدا دے مریض نے اللہ شفائے کاملہ عاجلہ عطا فرما۔ گھراں دے اندر بیمار نے، چھوٹے بڑے نوجوان بیمار نے، ماواں بہناں بیمار نے، ہسپتالاں دے اندر مسجداں دے اندر بیمار نے، اللہ جی سب نو شفائے کاملہ عاجلہ عطا فرما۔ میرے اللہ جڑے پریشان نے اللہ انہاں دیاں پریشانیاں دور فرما، دکھیاں دے دکھ دور فرما، دکھیاں دے دکھاں نو سکھاں در تبدیل فرما۔ اللہ جی تیرے ماڑے تے فقیر بندیاں نے ہاتھ چکے نہیں، اللہ دجال دیاں فتنیاں کولوں محفوظ فرما، قرب قیامت دیاں ہولناکیاں تے فتنیاں کولوں محفوظ فرما۔ اللہ سانو سارے نو عذاب قبر کولوں محفوظ فرما۔ جڑے مومن مرد مومنہ دنیا تو چلے گئے نے نا، اللہ سونیا انہاں نو معاف کر کے جنت الفردوس دے داخلے عطا فرما۔ اللہ سانو سارے نو عذاب قبر کولوں محفوظ فرما، عذاب جہنم کولوں محفوظ فرما۔ تیرے نبی نے دسیا قبر والا معاملہ ہی بڑا سخت ہے، قبر والیاں
دیاں کاٹیاں ہی بڑیاں سخت نے حضرت عثمان قبر دے بہ کے رویا کردے سن مٹی آنسواں نال تر ہو جاندی سی اللہ تیرا نبی نہ روندا ہے کہ مٹی تر ہو جاندی ہے اللہ جی قبر والے عذاب کولوں بچا لینا عذاب قبر کولوں محفوظ فرما قبر دیاں سختیاں کولوں محفوظ فرما اللہ جہنم دیاں سختیاں کولوں محفوظ فرما عرشاں والے حشر دیاں سختیاں کولوں محفوظ فرما اللہ حشر والے دن قیامت والے دن ذلتاں کولوں محفوظ فرما اللہ اس دن عزتاں دے دیویں اللہ ذلتاں کولوں بچا لوینا مالکا اس دن اپنے عرش دا سایہ نصیب فرما اللہ اپنے سونے نبی دے ہتھوں سے کوثر دا پانی عطا فرما اللہ سونیا اپنے پاک نبی دی شفاعت دا حقدار بنا اے میرے اللہ اس دن اپنے عرش دا سایہ نصیب فرما اللہ اس مسجد نو مرکز نو رہندی دنیا تک آباد فرما اللہ انتظامیہ دے احباب تے اپنیاں خاص مہربانیاں فرما جنہ ساتھیاں نے اج دے پروگرام دیاں محنتاں کاوشاں کوششاں کیتیاں معاونت کیتی اللہ انہاں دے کاروباراں اندر برکتاں فرما گھراں دے اندر برکتاں فرما مال جان اندر اللہ برکتاں فرما اللہ کسے قسم دی تھوڑ نہ دیویں کسے قسم دیاں پریشانیاں نہ دیویں اللہ جی تیرے ماڑے تے فقیر بندے بیٹھے چوتھی تاک رات لیلۃ القدر والی اللہ سانو لیلۃ القدر والی رات عطا فرما اللہ سانو لیلۃ القدر والی رات عطا فرما مال کا سونیا اسی جاگ بھی لئیے عبادتاں کر بھی لئیے جے تو قبول نہ فرماویں تے اللہ ساڑیاں طاقتاں کوئی نہیں عرشاں والیاں تیرے مارے بندے ترلا مارنے پیاں اللہ سانو لیلۃ القدر والی رات بھی عطا فرما اللہ دین واسطے قرآن تے حدیث واسطے لگیاں کڑیاں قبول فرما لینا اللہ اس مسجد نو مرکز نو رہندی دنیا تک آباد فرما مالکا جننے بھی آئے نے اللہ میرے ویر دوست پر آپ بزرگ جننے آئے نے ماما پہنائیاں نے اللہ سب نو معاف فرما سب دے درجات بلند فرما اللہ سانو سارے نو معاف فرما اللہ ایک ایک قدم دے بدلے درجات بلند فرما ایک ایک قدم دے بدلے نیکیاں تا فرما اللہ تیرے کمزور تے عاجز بندیاں نے فقیر تے مسکین بندیاں نے ہاتھ چکے نہیں عرشاں والے معاف فرما ربا سونیا معاف فرما اللہ سونیا